فرمایا اللہ نے بھانڈے رحمت دے چاہتے منہ دے کر چھوڑن کہتے فرمایا علی النبی میرے نبی تی اللہ دی رحمت علماء بیٹھن والمہاجرین اللہ دی رحمت مہاجرین تے اللہ دی رحمت انصار تے اللہ سے یا نبی تا تیرا پیغمبر ہر ویلے اودیوتے تیرا رحمتاں بس جارا ونجر او سادہ عقیدہ اللہ دے پاک پیغمبر تے رحمتاں بس جہال بس جا پہل قیامت دی صبح تک بس جا رہے سن لیکن مہاجرین تے انصار دنال اللہ تیرا کیا پیار جویں تیری رحمت تیرے نبی تے ایویں مہاجرین تے ایویں انصار تے اللہ دا قرآن جواب دے دے الذی نتبعوہ فی ساعت العسرہ او دنیا والو یہی وہ لوگ ہیں عام دنوں کی اندر انہوں تے میرے نبی کی سنت پہ عمل کیا ہی کیا ہے میرے نبی کے طریقے پر عمل کیا ہی کیا ہے میرے نبی کی اتباع کی ہی کی ہے میرے نبی کے طریقے پر عمل کیا ہی کیا لیکن فی ساعت العسرہ عام دنوں وچ تک کیتی ہے لیکن الذی نتبعوہ فی ساعت العسرہ مشکل گھڑی وچ بھی انہاں لوگاں نے میرے محمد دی اتباع نہیں چھوڑی شادی ہوئے کیتی ہے جویں میرے نبی دا طریقہ ہے غمی ہوئے نبھائیے جویں میرے نبی دا طریقہ ہے اخلاق ہوئے دکھان جویں میرے نبی آکھے میرے نبی دی سنت عمل کیتے فی ساعت العسرہ توجہ کرا ہے نوجوانا مشکل گھڑیاں جو آگے قربان ونجا ملک نو بے ملک تا تھی گن لیکن میرے نبی دی اتباع نہیں چھوڑی کریا کنو بے کریا تا تھی گن لیکن میرے نبی دی اتباع نہیں چھوڑی بلکہ آنکھا تو آکو ایمان تابہ تھی بنگے بیویاں بیوہ تھی گن لیکن میرے نبی دی اتباع نہیں چھوڑی بچے یتیم تھی گن لیکن میرے نبی دا طریقہ نہیں چھوڑا مال کھس گیدہ گئے لیکن میرے نبی دا طریقہ نہیں چھوڑا اوجھریاں اللہ اکبر تکتے انگارے تے لٹا دیتا گئے لیکن میرے نبی دا طریقہ نہیں چھوڑا شرم گاواں دی اندر انہوں نے ظالمہ نے نیزے مارے لیکن میرے نبی دا طریقہ نہیں چھوڑا اتنا مارا گئے بلال کو اتنا مارا گئے تلے انگارے اتنے حضرت بلال ہاتھ دی اندر رسیل او باش لڑکے گھلے دے کھڑے لیکن بلال کھڑے آدن اے باہر کارے حقیقت کل ہو اللہ